السلام علیکم ناظرین، آج میرے ساتھ بابی بھائی، جن کو آپ نے اکثر گانوں میں دیکھا ہے، جو گانے نہیں ہم کرتے ہوتے، اس میں بابی بھائی گٹار بجا رہے ہوتے ہیں۔ اچھا ناظرین، گل ایہہ ہے کہ مینوں نا اک شوق آ میوزک دا، انسٹرومنٹ اکٹھے کرن دا۔ مطلب مینوں وجاؤنا نہیں ہوندا، پر میں لے کے رکھ لینا ہوندا۔ اچھا، تے میں گٹار منگوایا سی سپیشل اس توں کہ یار چلو مینوں بھاویں نہیں ہوندا، پر کوئی بندہ پلے کر رہیا ہووے تے اوہ ذرا کوالٹی اچھی ہووے۔ ہاں، ایہہ ہن اکثر تہانوں نظر آیا کرن گے بابی بھائی دے نال۔ اسیں نا، ایہہ رمضان توں بعد اک پروگرام ایتھے کراں گے، جیہدے چ اک ردم والا بابی بھائی تے میں سنگر۔ میں تے موقعے لبھدا، میرا کوئی گانے دا ٹھرک پورا کرا دیوے کوئی، خدا دا ناں۔ لیکن اج بابی بھائی اک معذرت، اک نا اک نعت آ۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ابر جود و عطا کس پہ برسا نہیں، تیرا لطف و کرم کس نے دیکھا نہیں، کس جگہ اور کہاں تیرا قبضہ نہیں۔ ایک میرا ہی رحمت پہ دعویٰ نہیں، شاہ کی ساری امت پہ لاکھوں سلام۔ جس کے قدموں پہ سجدہ کرے جانور، منہ سے بولے شجر، دیں گواہی حجر۔ وہ ہے محبوب رب، مالک بحر و بر، صاحب رجعت شمس و شق القمر، نائب دست قدرت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ اچھا بابی بھائی، پہلے ایہہ دسو، ہر بندہ اپنے اک کم دا اک ریاض کردا، محنت کردا، پریکٹس کردا۔ جی، جی۔ تہاڈی جیہڑی پریکٹس آ گٹار تے، جی، جی۔ مطلب اوہ تسیں ڈیلی بیسس تے کردے او یا کدی جدوں دل کیتا کر لئی، تے اوہدا دورانیہ کنا، مطلب کنی دیر تسیں پریکٹس کردے او؟ اگر تے بیٹھی ہوئی رات 12 وجے بیٹھنا، 10 وجے، 11 وجے، تے صرف اذاناں ہوندیاں اودوں نماز پڑھنا، نماز توں بعد 1 گھنٹہ گیپ، اس توں بعد 6 وجے فیر بیٹھ جانا، اوہ فیر 10 وج جاندے نیں۔ نہیں، رات نوں تسیں 12 وجے بیٹھے، 1، 2، 3، 4 وجے تک وجایا، فیر 4 وجے تک محنت کیتی، فیر نماز پڑھی۔ نماز پڑھی۔ نماز توں بعد فیر؟ فیر 6 وجے پھڑ لیا۔ 6 وجے، اس توں بعد کنے وجے؟ 9، 10 وجے تک۔ 2، 3، 4، 2، 3 گھنٹے۔ جی، جی۔ یعنی ٹوٹل 7، 8 گھنٹے۔ جی سر۔ تسیں پریکٹس کردے او؟ جی سر۔ جدوں تسیں محنت کردے او، جی۔ اوہ کی تسیں وجاؤندے او، ذرا سانوں تھوڑا سناؤ۔ مطلب اک مثال، تسیں جدوں گھر بیٹھے محنت کر رہے او تے پریکٹس کوئی گانا گونا وجاؤندے او؟ نہیں، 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 نہیں۔ یا اوہ کوئی کوئی جگہ مطلب کس طرح؟ پکیاں۔ بھیم۔ ہاں۔ میں صرف ایہدی اچھا، اس طرح کری جانا۔ یس سر۔ اکدے نہیں؟ نہیں۔ اکدے نہیں تسیں؟ جی نہیں۔ مطلب کہ یار ایہہ کیہڑے کمے لگا یار؟ نہیں، ایہہ کسے ٹائم وی کچھ وی ہو سکدا اے، ہر ٹائم الرٹ رہنا چاہیدا اے، رواں رکھنا چاہیدا۔ میں اک نواں گانا گاؤنا، جی۔ تسیں اوہنوں کنی دیر چ پک کر لوگے جیہڑا تسیں سنیا ای نہیں؟ 5 توں 7، 10 منٹ، اس توں زیادہ نہیں۔ 5 منٹ، 10 منٹ بہت ہوندے نیں۔ مطلب میں گانا گاؤنا۔ جی، جی۔ جب سے گم ہو گئے۔ ایہہ تسیں پہلے ای سنیا اے؟ ایہہ گانا پہلے ای سنیا اے تسیں اج توں پہلے؟ جب سے، یہاں سے کرنا ہے۔ نہیں، میں نہیں سنیا۔ اج توں پہلے گانا سنیا سی تسیں؟ نہیں، سچی گل نہیں سنیا۔ روزے دا مہینہ اے۔ سر، میں سچی گل نہیں سنیا۔ تم جب سے گم ہو گئے، کھو گئی ہر خوشی، بن گئی بوجھ یہ میری زندگی۔ ایہہ صرف روح دے اندر اے۔ 5-10 منٹ، کیونکہ تہانوں تے 5 سیکنڈ وی نہیں لگے۔ مطلب کوئی ایسا جیہڑا کوئی بہت مشکل وی آ؟ یس، اوہ ہوندا، اوہ فیر 5 توں 7 منٹ، 10 منٹ لگ جاندے نیں۔ اوہ جدوں رپیٹ ذہن چ اچھا، ایہہ دسو بئی اینی محنت، جی، جی۔ اینا ماشاءاللہ تیاری، تے کی گل، کوئی تہاڈا کوئی جان دا، سوشل میڈیا دا دور آ، تسیں کتے نظر نہیں آئے، کوئی ایہہ اوہدی وجہ ہیگی کہ جنہاں نوں ضرورت ہوندی، مینوں اپنے رب تے یقین اے، ٹھیک اے، مینوں اپنے جدوں ضرورت ہوندی اوہ بلا لیندا، جدوں نہیں ہوندی۔ میں ایہنوں کدی سفارش نہیں کیتی۔ کئی دوست سفارشاں کر کے اپنے آپ نوں پوا لیندے نیں، اسیں دیکھیا اے، اس دور چ ایہہ ہوندا اے، لیکن میرا نہیں دل کردا، میرا تہانوں، اچھا، دوسری گل، تعلیم وی کوئی ایڈی نہیں ہونی تہاڈی؟ میٹرک ہی کی۔ میٹرک۔ جی۔ کوئی سوشل میڈیا دے بارے تہانوں کبھی ایداں یوٹیوب چینل بنائی دا، ایداں ویڈیو بنائی دی، ایداں کیمرے، اوہ وی کوئی چکر نہیں ہونا؟ نہیں، نہیں، نہیں۔ مطلب اینی اویئرنیس نہیں؟ نہیں، نہیں، نہیں۔ تسیں اوہدی وجہ توں اج پچھے ہو؟ بس ایہی تے وجہ اے۔ مائنڈ دے اندر ایہہ چیزاں نہیں سی۔ اچھا، میں اگر اک کم کراں۔ جی، جی۔ دیکھو، کنے سال ہو گئے تہانوں گٹار وجاؤندے؟ 91 توں وی پہلے۔ مینوں حساب لاؤندیاں ٹائم لگ جائے گا، مینوں سدھا سال ای دس دیو۔ 30، 32 سال ہو گئے نیں اس فیلڈ چ۔ 30، 32 سال؟ جی سر۔ تے شروع توں گٹار ای پلے کر رہے؟ گٹار ای وجائی اے، صرف اک ای کم کیتا، دوسرا نہیں کیتا۔ میں تہاڈا یوٹیوب چینل بناؤنا۔ Okay sir. 30 سال ہو گئے نیں ناظرین، 30 سال۔ بڑے ہوندے نیں، بہت زندگی دا عرصہ گزریا۔ سر، اج دے دور چ 30 سال تہاڈی 65% زندگی اے، ایوریج اگر دیکھو۔ جی، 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 بالکل۔ جے اگر تہاڈی 55، 60 سال عمر اے نا، تے ادھی زندگی اے۔ سر جی، میں جیہڑے آرٹسٹاں نال کم کیتا نا، فریحہ پرویز اے اوہدے چ، علی ظفر بھائی اے، جنہاں نال میں، علی ظفر بھائی میرے نال پی سی بوربن اسیں اکٹھے جاب کیتی اے، میرے بڑے اچھے دوست نیں۔ جواد بھائی میرے بڑے اچھے دوست نیں۔ فیر ندیم عباس جنہاں نال میں ہن کم کر رہیا، مہک علی اے، اوہدے نال وی، شازیہ منظور، شبنم مجید باجی، اوہناں نال بڑا کم کیتا، زیلے ہما نال کم کیتا اے، جنہاں جنہاں نال میں کیتا اے وے، کیونکہ سب نوں اچھا سر، اوہ دیکھو، اوہ تسیں کیتا، تسیں شوز تے جاندے سی۔ جی، جی، بالکل۔ کم کیتا واپس۔ ایہی اے۔ نہیں سر، میں تہانوں دسدا۔ لو جی، 30 سال ہو گئے نیں محنت کردیاں، ریاض کردیاں، پریکٹس 8-8 گھنٹے روز دی، تے ایہناں نوں جاننا چاہیدا۔ سر، میں تہاڈا اک یوٹیوب چینل بناؤنا۔ Right sir. ٹھیک اے سر۔ گٹار تہاڈے کول ہے؟ بالکل۔ تسیں ڈیلی اک کم کرنا، فیر میں بناواں گا۔ اوکے۔ ڈیلی تسیں کوئی وی موبائل لے کے تے تسیں کسے وی بیٹے نوں، بھائی نوں کہنا کہ ایہہ بیٹا میری ویڈیو بنائیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے جی۔ اگر تے کوئی ردم والا ہووے گھر چ، کوئی بندہ ماڑا موٹا وجاؤن والا، چلو نہیں ہیگا ردم والا، تسیں سر اک گانا ڈیلی 3، 3.5، 4 منٹ دا اک گانا کوئی وی۔ ٹھیک ہو گیا۔ تسیں اوہ موبائل چ ریکارڈ کر کے ٹھیک ہو گیا، میں سمجھ گیا۔ تے تسیں اوہ مینوں دے دیا کرنا، جدوں میں ہفتے بعد آواں، اوہ ریکارڈنگاں مینوں دے دیا کرنا۔ سر، چھوڑ۔ چینل تہاڈا میں بناواں گا، اوہنوں سبسکرائب کر کے، سارا کچھ کر کے، تہانوں لوکی بائی نیم جانن لگ پین گے۔ اور تہاڈا حق آ۔ دیکھو، میں تہاڈے تے مہربانی نہیں کر رہیا۔ نہیں، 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 ایہہ تہاڈا حق آ۔ ایہہ بڑی دیر پہلے ہو جانا چاہیدا سی۔ بس۔ دوسری گل آ، اسیں عید توں بعد ایتھے اک شو شروع کردے آں، جیہدے چ تسیں، میں، اک اوہ شہزاد اوہ لما، جی، جی، جی۔ اوہ نال اک ہور کوئی کریکٹر چ ایہدے واسطے بہا کے ٹھیک ہو گیا۔ پراپر شو کراں گے، جس چ کامیڈی وی ہووے، گانے وی ہون، بہت اچھا ہوئے گا۔ انسٹرومنٹ we ہون، چیزاں وی ہووے اور مزے دے نال۔ اوہ بہت اچھا ہوئے گا۔ اور اوہ تسیں اوہدے چ ہر شو چ میرے نال نظر آؤ۔ سر، ڈن، ڈن، میری طرف سے ڈن، میری طرف سے ڈن ہے سر۔ آپ پیار کرتے ہیں۔ سر، کیا بات۔ یہ آپ کا پیار ہے، بڑا پن ہے۔ سر، نہیں، تہاڈا، تسیں اوہ کہندے ناں ڈیزرو کر رہے ہو تسیں۔ سر جی۔ 30 سال ہو گئے سر تہانوں۔ میری دیکھو ہالے مطلب 28، 29 سال تے میری زندگی، میرے پیدا ہون توں پہلے تسیں وجا رہے ہو۔ میں جی، سچی گل، میں جنی دیر ہو گئی، میں سکول جاندا ہوندا ساں، اودوں دا وجاندا ساں۔ کوئی ایسا گانا جیہدے تہانوں پیس یاد ہون، کدی کیتے ہون، کوئی ایسا مشہور گانا جیہدے پیسنگ یاد ہووے؟ سب دے۔ جس طرح ہر کسی کو نہیں ملتا، یا جس طرح کوئی پاکستانی گانے نیں، یا جس طرح کوئی جیہدے پیس بڑے مشہور یاد ہون۔ کراں میں نظارہ؟ واہ۔ واہ واہ۔ ایہہ دسن دا مقصد کہ ذہن چ چیزاں ہیگیاں، لیکن بس کیا بات۔ نصیب ساتھ نہیں دین گے ان شاء اللہ تعالیٰ۔ سر، پتہ کی، اک ٹائم ہوندا اے۔ ہاں، مقرر ٹائم۔ ٹائم مقرر ہوندا۔ بالکل ٹھیک۔ اک تے موت the time مقرر ہوندا نا۔ اوہ تے مقرر ہے ہی اے، نہیں، ہے ہی اے، اوہ ہے۔ اک تہاڈی ہر چیز the time مقرر ہوندا اے۔ جی بالکل۔ تے ان شاء اللہ تعالیٰ تسیں اگر تھوڑا جیہا جو میں کہہ رہیا سوشل میڈیا تے آؤ گے نا سر، سر، ہوئے گا۔ تے تسیں کہو گے کہ یار مینوں مزہ آ گیا۔ سر، میں جدوں وی اللہ نے چاہیا، جدوں وی تہاڈا لکھیا، اودوں ہی سہی چلو۔ میں گانا اج ہی جا کے، بلکہ اج ہی ریکارڈ کر دینا اے۔ تسیں نا تن، چار، پنج گانے ریکارڈ کر کے، جس طرح تسیں وجا رہے ہو۔ جی، جی، جی۔ ایہنوں وجا کے، پیس وجا کے، لیرکس۔ پاکستانی مکس گانے۔ جو وی۔ بس ڈن۔ کوشش کرنا ذرا جیہڑا لوکاں نے تھوڑا بہت سنیا ہووے، مطلب۔ جی، اوہناں دی، جی، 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 سارے۔ سر، میں اپلوڈ کراں گا۔ جی، ڈن۔ اور تہاڈا چینل ہوئے گا۔ سر۔ اور ان شاء اللہ چونہہ پنجاں مہینے چ تہانوں اوہدا ان شاء اللہ۔ فنانشلی فائدہ ہونا شروع ہو جائے گا، اوہ سارا ہی تہاڈا ہوئے گا۔ سر، سر، اور تہاڈی ایہہ کوئی نہ کہ میں دینا، نہ کسے نے دینا، ایہہ تہاڈا حق ہوئے گا۔ سر، یہ آپ کا پیار ہے، بس میں بہت شکریہ۔ سر، ان شاء اللہ آپاں ایہہ شروع کر دیں۔ لو جی، بوبی بھائی واسطے کمنٹس کرو، دسو کہ جو میں کہہ رہیا صحیح کہہ رہیا، اور ایہہ وی ایہناں نوں دسو کہ واقعی تسیں سارے میرے نال ہو نا، جو میں کہہ رہیا کہ ایہناں دا ایہہ حق بندا اے۔ سر، thank you sir, بہت شکریہ۔ تے اج ایہدی پیلے رنگ دی شرٹ، مطلب اے؟ اوہ بس ایویں دل کیتا، میں کہیا جانی بھائی دیکھ کے ہی ہسن گے تے اوہ تسیں ہس نہیں، تہانوں کسے نے دسیا کہ گٹار دا وی رنگ ایداں دا، تے تسیں کہیا وی ذرا میں کمپیٹیشن ہو جائے گا، ہاں۔ میں کمپیٹیشن حساب لا رہے۔ جی، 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 بالکل۔ ماشاءاللہ، ٹھیک اے۔ لو جی، اپنا بہت خیال رکھنا ناظرین، اسیں ہن ذرا سحری کر لئیے تے ان شاء اللہ تعالیٰ بوبی بھائی ہن ساڈے نال اکثر تہانوں نظر آیا کرن گے۔ بہت شکریہ، thank you.